پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی ہندو انتہا پسند حکومت سن اپنے زیر تسلط جموں کشمیر بچ ظلم و بربریت دی آخری لکیر کو بھی پار کر دیتا ہے۔ سیاسی کارکناں، قائدین حریت انسانی حقوق دے محافظاں اور صحافت دا فریضہ سر انجام دینا والی شخصیات دی منمانی گرفتاریاں وچ ہوش ربا اضافہ ہو چکے ہے۔ افیسپا، یو اے پی اے اور پی ایس اے جیسے کالے قوانین دے تحت بے گناہ لوکاں دی گرفتاریاں عمل وچ آنی جا رہی ہیں۔ منمانی گرفتاریاں، چھاپے، کریک ڈاؤن، محاصرے مودی حکومت دی مایوسی دا بین ثبوت ہیں۔ لوکاں کو سیاسی انتقام گیری کا نشانہ بنایا جا رہا ہے۔ مودی دی فاشسٹ حکومت تنازع کشمیر دے حل دے تمام پرامن ذرائع کو تباہ کرنے ہوتے تلی دی ہے۔ بھارت سن انسداد دہشت گردی دے کالے قوانین، افسپا، پی ایس اے اور یو اے پی اے دا استعمال کردے ہویا انسانی حقوق دے کارکناں خرم پرویز اور کئی سارے صحافیوں کو بھی پابند سلاسل کر دیتا ہے۔ آزادی پسند لوکاں دی غیر قانونی گرفتاریاں دا مقصد انہاں دے جذبہ حریت کو پست کرنا ہے، لیکن بھارت دے تمام فرعونی حربے اور ہتھ کنڈے کشمیر بچ ناکام ہو چکے ہیں۔ مودی حکومت آزادی دی جد و جہد کو روکنا وچ بالکل ناکام ہو چکے ہے۔ سیاسی کارکناں، سیاسی لیڈراں، انسانی حقوق دے محافظاں اور صحافیاں دی گرفتاری نام نہاد جمہوری ہندوستان دے متھے اتے ایک عجاب بدنما داغ ہے جس کو کسی بھی صورت بھی دھویا نہیں جا سکتا۔ ضرورت اس امر دی ہے کہ انسانی حقوق دے عالمی چیمپئن کشمیریاں کو انہاں دے حقوق دوالنے وچ اپنا عملی کردار ادا کرن۔